بھائی جی، مشورہ ایہہ ہو رہیا، مربعے بیٹھے سی، چوہدری جمیل صاحب آ تے نال جانی صاحب۔ تے دھڑاں دے اتے توڑی دیاں تے مٹی بہت پائی سی تے مٹی سمجھ نہیں آؤندی کدھر گئی۔ دھڑاں اڑ گئیاں اتے، بس توڑی دسدی اے، مٹی ہے ای نہیں۔ تہانوں قریب توں دکھاواں گے دھڑاں کہ دھڑاں دا کی ہویا۔ کیوں چوہدری صاحب، ایویں ہوئی اے نا؟ ایویں، ایویں، بالکل۔ ساریاں دھڑاں توں مٹی لتھ گئی اے، سمجھوں گل باہر آ کہ کی رولا بنیا۔ نظر ای نہیں آؤندی مٹی کدھر گئی بھین جی۔ اوہ نا بارش بھائی جی بڑی سی، نال ہنیر بڑا سی۔ طوفانی سی، طوفانی۔ نالے نا میری اک گل، اوہ تیرے چوہدری تیرے والی گل ٹھیک آ کہ جیہڑا توڑی موٹی سی، اوہ ہارویسٹر دی بنی۔ اوہ وی فالٹ بن جاندا۔ اوہدے نال ای فالٹ بندا اک توڑی جیہڑا نا موٹی آ، اوہ گارا پکڑ نہیں کردا اوہدے نال، کیونکہ ہارویسٹر والی توڑی جیہڑی آ نا، اوہدی پکڑ نہیں ایڈی ہوندی۔ تے تہانوں دھڑ قریب توں دکھاواں گے، اوہدا کی صورتحال، دھڑاں دا کی بنیا ہویا۔ ہس دو چوہدری صاحب، بڑے سیریس ہو کے بیٹھے آ۔ چوہدری اصل چ نا لائی کھڑا پکھا۔ پریشانی۔ تے پریشان بڑا کہ پانی نکلن ڈیا، فصلاں ڈبیاں پئیاں۔ پچھے دیکھو، آہ دھڑاں والا اک نواں سین وچ شروع ہو گیا کہ دھڑاں نوں کی ہویا۔ اس کر کے چوہدری ہور ٹینشن لے گیا۔ تے سویر دا پیٹر ادھر لائی کھڑا چوہدری، اوہ لگا پٹرول دا کھاؤ۔ پٹرول بہت مہنگا وا۔ چوہدری ہن سوچی پیا کھڑا کہ کی بنے گا، کیونکہ چوہدری دی ماشاءاللہ واہی وی لمی چوڑی، باقی تاں پانی تقریباً اینا نہیں ہیگا کیونکہ نرمے وڈے آ۔ تے دھڑاں والا اک نواں کٹا کھل گیا کہ دھڑاں اتے مٹی کیوں نہیں ہیگی، کدھر گئی؟ کیونکہ جے ہنیر آیا ہن دھڑاں جو سکنیاں تے توڑی اڑنی وی آ۔ تہانوں دکھاؤندے آں دھڑاں وی کولوں۔ آہ چیک کر لو جی، دھڑ دے اتے بالکل مٹی مٹی ہے ای نہیں، ناں نشان ای کوئی نہیں دھڑ دے توں مٹی دا۔ ایہہ صرف توڑی نظر آؤندی اے۔ ہن بیٹھی تاں پئی توڑی، کیونکہ بارش ہوئی سی نا، اوہدی وجہ توڑی صرف پئی آ، اوہ بیٹھی پئی نہیں۔ سویرے توں بڑی دھپ لگی تے کم ہور خراب ہو جانا۔ کیوں چوہدری صاحب، ایداں ای نا؟ ایویں، ایویں، بالکل۔ سمجھ نہیں آئی مٹی گئی کدھر۔ اوہ نا مٹی تے نہیں، مٹی اینی پائی سی اتے بندیاں نے، تے مٹی ہن ہے نہیں گی۔ بارش بہت چھنڈ نال پئی اے تے بارش نے مینوں لگدا مٹی اڈا تی، کیونکہ توڑی سی موٹی ہارویسٹر والی۔ تے ایہدے نال ای کردے آں اج دا ولاگ اسیں اینڈ۔ تے سانوں دیو اجازت۔ ہس پے۔